اچھا بابر صاحب، جس طرح کہ آپاں گل کر رہے سیگے، کیا جیہڑا امریکی صدر ٹرمپ ایہہ کہہ رہے نیں بار بار کہ جناب عالی ایران دی قیادت جیہڑی اے اوہ رابطہ کر رہی اے، پیغام دے رہی اے کہ کسے وی طرح ڈیل کیتی جاوے، دوجے پاسے سانوں تے ایسے خطے دے وچ کوئی آثار نظر نہیں آ رہے کہ ایرانی حکومت جیہڑی اے اوہ امریکہ نال ڈیل کرنا چاہندی ہووے۔ اوہناں دے بیانات جیہڑے آ رہے نیں اوہ وی تردید کر رہے نیں اس چیز دی۔ تسی کی سمجھ رہے ہو کہ ٹرمپ صاحب ہن کس طرح نفسیاتی وار کر رہے نیں، ڈیل دی گلاں کر کے ایرانی عوام نوں، اوہناں the forces نوں ڈی مورلائز کرنا چاہندے نیں؟ جی، بے شک ایہہ نفسیاتی جنگ اے، کیونکہ ایران دے وچ ذرائع آمد و رفت برے طریقے نال متاثر نیں، کمیونیکیشن دے مینز متاثر نیں، لوکاں دا رابطہ کافی حد تک منقطع ہویا، افواہاں دا بازار گرم ہویا، غیر یقینی اے۔ اور اس طرح دی صورتحال تے امریکی صدر نوں ایہہ پیغام دینا یقینی طور تے اک مائنڈ گیم اے، لوکاں دے ذہن چ مزید کنفیوژن پیدا کرنے واسطے، تاکہ لوکاں نوں پتہ لگے کہ لیڈرشپ چونکہ مین کوئی نہیں اس واسطے، اوہناں دی قیادت کرنے واسطے کوئی وی نہیں، تے جیہڑے کوئی ہے نیں اوہ کہندے نیں ساڈے نال ڈیل کر لو۔ میرا نہیں خیال کہ ایہہ موجودہ قیادت ایران دی ڈیل کرے گی۔ ڈیل کرن دا، اگر ڈیل ہی کرنی سی تے تباہی دی ضرورت۔ ڈیل دا مطلب ایہہ وے کہ امریکہ دی من مرضی دے مطابق، اوہناں دی منشا دے مطابق جو کہندے نیں اوہ کرو اور ایران نوں ایہہ جھولی چ جا کے دے دیو اسرائیل دے۔ بنیادی طور تے ایرانی قیادت نے اس وقت بات چیت توں وی انکار کیتا اے۔ ظاہر اے بات چیت واسطے ماحول بنانا پیندا اے۔ اگر امریکہ نوں ذرا جیہی وی کوئی اوتھوں آفر ہوندی، کوئی مثبت ملدا تے امریکہ دوڑ کے کردا، کیونکہ امریکہ نوں پتہ اوہ پھس گیا اے۔ ایران ولوں، ایران دی قیادت ولوں جیہڑی متبادل قیادت سامنے آئی اے، اوہدے ولوں تردید کیتی گئی اے کسے وی کسے ڈیل دی، بلکہ اوہناں نے بات چیت توں انکار فی الحال کیتا اے، کیونکہ جس ٹائم بات چیت ہو رہی سی، ایرانین رضامند سن، امریکہ اسرائیل نے حملہ کیتا۔ ہن تے اک ٹرسٹ جیہڑا نا جی، اوہ کافی حد تک ڈیمیج ہو چکیا، اوہنوں دوبارہ بحال کرنے واسطے کافی تگ و دو دی ضرورت اے۔ کجھ ممالک کر رہے نیں، یقیناً پاکستان اوہدے فور فرنٹ چ اے۔ فی الحال ایران ولوں کوئی مثبت سگنل نہیں۔ امریکی صدر نوں ایہو جیہے بیانات بنیادی طور تے نفسیاتی جنگ دا حصہ اے، تاکہ لوکاں نوں اس وقت مائل کر کے راغب کیتا جائے اور لالچ دتا جائے۔ جی جی۔ اچھا مہدی صاحب، ایہہ دسو کہ ہن ظاہری گل اے کہ ایران نے جدوں جوابی حملے شروع کیتے تے بہت سارے خلیجی ممالک، جنہاں سعودی عرب وی شامل اے، اس توں بعد ترکی شامل اے، عرب امارات شامل نیں، بحرین شامل اے، عمان شامل اے، اوتھے حملے کیتے۔ ہن ایران دا موقف تے ایہی اے کہ جناب عالی، اسی تے اوہناں دوست ممالک نوں نہیں، بلکہ اوتھے موجود امریکی اڈیاں نوں نشانہ بنایا اے۔ ہن سعودی عرب دے معاملے دے وچ اک پیش رفت ہوئی اے کہ سعودی عرب تے ایران دا رابطہ کروایا اے پاکستان نے، لیکن اج دے دن دے وچ جیہڑے باقی ممالک نیں، اوہناں دے ایران دے جیہڑے سفارتی تعلقات نیں، آپس جیہڑا تھوڑی ناراضگی اے، اوہ تہانوں دور ہوندی نظر آ رہی اے؟ کیونکہ ظاہری گل اے، اگر ایران سفارتی محاذ تے بالکل کلا ہو جائے گا تے فیر تے امریکہ تے اسرائیل نوں فائدہ ہوئے گا۔ دیکھو جی، گل ہیگی کہ سفارتی محاذ تے نا جی ایران آلریڈی کلا ہی ہیگا۔ اگر تسی دیکھو، پچھلے سالاں سال چ تے ایران دے نال جیہڑے ہیگے نا جی، اوہ ملکاں نہیں ٹرے نیں۔ اور جس وقت وی یونائیٹڈ نیشن چ کوئی گل وی گئی اے تے ایران دی پوزیشن جیہڑی ہیگی، خاص طور تے جیہڑے اسلامی ملک نیں، ایہناں چ کوئی خاص اوہدے حق چ حمایت چ گل سامنے نہیں آئی، بلکہ اس طرح دی وی خبراں آندی رہیاں نیں کہ ایہہ خود وی چاہندے سن کہ ایران دی جیہڑا میزائل رینج ہیگی تے نیوکلیئر۔ اگر تہانوں یاد ہوئے، 3 ہفتے پہلے ترکی دے جیہڑے وزیر خارجہ نیں، اوہناں نے بڑا ڈیٹیل انٹرویو دتا سی۔ اوہناں نے کہیا سی کہ اسی وی نہیں چاہندے کہ ایران جیہڑا ہیگا نیوکلیئر پاور بنے تے اسی وی اوہدے جیہڑے میزائل ٹیکنالوجی اے اوہدے تے اوہدے حوالے نال نا جی ایہہ گل کرنا تے میرے خیال اینا اوہ نہیں ہیگا۔ لیکن اسی ایہہ دیکھیا سی کہ ایران دی جب 6 مہینے پہلے وی جنگ ہوئی سی تے اس وقت ایران نے قطر تے اس طرح ہی اٹیک کیتا سی تے اوہدے باوجود جیہڑا سی بعد چ جیہڑا ہیگا اوہ معاملات سنبھل گئے سی۔ اگر ایہہ حکومت برقرار رہندی اے تے فیر تے میرا خیال اے کہ اوہناں دے کول عرب دنیا دے جیہڑے ممالک نیں، جنہاں تسی ناں لتا اے، اوہناں دے کول زیادہ چانس نہیں ہوئے گا کہ اوہ ایران نال اپنے تعلقات خراب کرن، کیونکہ اگر ایہہ حکومت برقرار رہندی اے، ایہدا مطلب ہویا کہ ایہہ جیہڑی جنگ ہیگی اے، ایران جت گیا ہیگا۔ تے اگر ایہہ صورتحال خدا نہ خواستہ ہوندی اے کہ ایران دی ایہہ حکومت چلی جاندی اے تے نویں کوئی حکومت آ جاندی اے، تے لامحالہ فیر جس طرح گل ہو رہی اے کہ اوہ حکومت جیہڑی ہیگی اوہ کیہدی بیکنگ تے ہوئے گی، تے جیہدی بیکنگ تے ہوئے گی اوہ فیر اوہنوں ہی دیکھے گی۔ اچھا مہدی صاحب۔ اور اوہدی طرفوں ہی اوہ ایہہ دیکھے گی کیہدے نال تعلقات اچھے کرنے۔ اچھا مہدی صاحب، ایتھے ایہہ دسو کہ جس طرح کہ امریکہ کوشش کر رہیا اے کہ جیہڑے کرد ہین اوہناں نوں جناب عالی زمینی راستے توں اندر بھیجیا جاوے، لیکن اگر زمینی جنگ دے پہلے مرحلے دے وچ کرد آندے نیں اور اس توں بعد امریکہ سوچدا کہ ساڈے ٹروپس آن گے، تہانوں لگدا اے کہ چند ہزار، 1000، 2000 یا 3000 کرد جیہڑے ہین اوہ ایران دی حکومت نوں جیہڑا اے اوہ گرا سکدے نیں؟ دیکھو، کرد جیہڑا علاقہ ہیگا نا جی، اوہ مین لینڈ توں بہت دور ہیگا، تہران توں بہت دور ہیگا، ہزاراں کلومیٹر دور ہیگا۔ تے اوتھے تک پہنچنا جیہڑا ہیگا کرداں واسطے جیہڑا ہیگا، کیونکہ کرد آبادی ایران چ کوئی بہت وڈی تعداد چ نہیں رہندی ہیگی اور اک خاص علاقے چ رہندی ہے۔ اس وجہ توں ہی میں بار بار ایہہ گل کہنا ہے کہ جیہڑا اوہناں the main land ہیگا نا جی، جیہڑا تہران تے اوہدے ارد گرد دا سارا علاقہ ہیگا، جتھے صحیح آبادی اوہناں دی رہندی ہے، جتھے لوکی ہیگے نیں، اوہ سارے جیہڑے ہیگے نا جی، اوہ فارسی بولدے نیں، اپنے آپ نوں پرشین ہی کہندے نیں، ایرانی کہندے نیں، تے نال اوہناں دا جیہڑا مذہب ہیگا، اوہ وی اک ہی ہیگا۔ تے اوتھے تک پہنچنا کرداں واسطے، اوہ تے ایہہ ہوئے کہ مجاہدین خلق یا اس رجیم دے اندروں ہی کوئی کھڑا ہو جائے، جیہڑی بڑی کوشش کیتی ہے ٹرمپ صاحب نے کہ کسے طرح ایہدے چ اندروں ہی کوئی بندہ آ جائے اور اوہناں دے واسطے اندروں بغاوت ہو جاوے۔ کیونکہ اوہ تے پہلے وی کہہ چکے نیں کہ دیکھو جی، اسی جیہڑا بندہ چکیا سی وینزویلا دا صدر، اوہدی جگہ تے جیہڑی صدر بنی ہے، اوہ ساڈے نال کوآرڈینیٹ کردی پئی ہے، ساڈی مرضی توں تیل دے رہی ہے، اسی اوہدا تیل ویچ رہے ہاں۔ تے بنیادی طور تے دیکھو نا، ایہہ تجارتی جنگ ہیگی اصل چ، صرف رجیم تبدیل کرن دا گل نہیں ہیگی، گل ہیگی کہ جیہڑے ایران دی دولت ہیگی، قومی دولت ہیگی، اوہ کس طرح امریکہ دے تصرف چ آئے تے امریکہ فیصلہ کرے، جیسے 1979 توں پہلے کردا سی۔ ایہہ سب توں وڈی گل ہیگی۔ تے ایہہ گل جیہڑی ہے کہ اوہدے چ صرف کرداں نال ایہہ معاملہ حل نہیں ہوئے گا، تے اندروں تہران تے تہران دے گردو نواح توں اگر لوکی کھڑے ہوندے نیں اور مجاہدین خلق جیہڑا بہت دعویٰ کردی رہی ہے کہ اوہدے کول بڑی دنیا ہیگی، اگر اوہ لوکی کھڑے ہوندے نیں تے پھر تے مشکلات چ اضافہ ہوئے گا۔ لیکن اگر ایہہ سرحدی معاملات ہون گے۔ صحیح، صحیح ہے۔ اچھا بابر۔ دیکھو نا، کرداں دا اک ہور وی مسئلہ ہے۔ اگر کرد بہت زیادہ سٹرانگ ہوندے نیں نا، تے سب توں زیادہ اوہدی مشکل پئے گی ترکی نوں، اوہدے بعد عراق نوں، اور پھر پئے گی سیریا نوں۔ ایران چ اینا زیادہ کرد نہیں ہیگا، تے ایہہ اک پورا خطہ ہیگا جیہدے چ اسرائیل دی ہمیشہ کوشش رہی ہے کہ ایہہ والا حصہ جیہڑا ہیگا اک علیحدہ ملک دے طور تے آئے۔ تے اسرائیل دا خیال ہے کہ کرداں نال اوہدے بڑے اچھے تعلقات نیں، جیہڑی بحیرہ احمر تک جاندی ہے اور اوہ تیل دی پائپ لائن جیہڑی ہے اوہ پھر پروڈیوس کردی ہے، اوہ تیل یورپ تک جاندا ہے۔ بابر صلاح الدین صاحب کولوں پچھنا چاہواں گا۔ بابر صاحب، ہن جس طرح کہ مہدی صاحب گل کر رہے نیں کہ جیہڑے باقی خلیجی ممالک نیں، اوہ تے ڈھڈوں جیہڑا ہے نہیں چاہندے کہ ایران نوں کوئی رعایت ملے، ریلیف ملے، ٹھیک ہے نا جی؟ لیکن کیا ہن تسی روس اور چین وی جیہڑے نیں اج دے دن تیکر اس بیانات تے دے رہے نیں، لیکن اس طرح دی کسے قسم دی سپورٹ نہیں ہے۔ اگر دنیا اس طرح تقسیم ہو چکی ہوئی ہے تے فیر امریکہ تے اسرائیل نوں کون ڈکے گا، کون صلح کرائے گا، کون جیہڑا ہے اوہ سیز فائر کروائے گا اس معاملے دے وچ؟ جی، فی الحال تے جو کجھ امریکہ اور اسرائیل چاہ رہے نیں، اوہی ہو رہیا ہے، چاہے غزہ ہووے یا مڈل ایسٹ یا دوجے ممالک نوں۔ ایران دے اتے حملہ اوہناں نے کیتا ہے اور دنیا دیاں وڈیاں طاقتاں نیں، جیہدے چین اور روس بالخصوص، کیونکہ جیہڑے دوجے P5 countries نیں، میں گل نہیں کردا، یورپین نیں، اوہ نہیں امریکہ دی مرضی دے اگینسٹ جا سکدے۔ ایہہ جیہڑے دو ممالک نیں وڈے، چین ساریاں نوں وڈی معاشی طاقت ہے، روس بذات خود کولڈ وار چ امریکہ دا ساریاں نوں وڈا حریف رہیا۔ ایہناں نوں سوائے مذمتی بیانات دے کوئی مزید پیش رفت نظر نہیں آئی۔ چین دی تے سانوں سب نوں سمجھ آؤندی ہے کہ چین کدی وی تنازعات دے وچ اوہدی پالیسی رہی ہے، براہ راست شامل کدی وی نہیں ہویا، اوہنے کدی وی حصہ نہیں بنیا۔ روس ماضی چ رہیا ہے۔ اور اگر ایہہ دوویں طاقتاں، میں نہیں کہندا جنگ چ خود جا کے شامل ہو جان، اگر ایہہ دوویں طاقتاں سفارتی سطح تے وی ایران نال اظہار یکجہتی کردے ہوئے کوئی پریشر ودھاندے نیں، کیونکہ خطہ جیہدے چ ہن جنگ آ گئی ہے، ایہہ خطہ next door to China, Russia ہے۔ ایہدے بعد جنگ اگر مزید پھیلدی تے فیر اوہناں دے دروازیاں تک وی جائے گی۔ تے اوہ کیا انتظار کرن گے کہ اتنا مضبوط ہو جائے امریکہ اسرائیل دی ایما تے کہ جی اوہ اوہناں دے دروازیاں تک پہنچ جائے؟ کدھرے تے کسے نہ کسے نوں روکنا ہی ہے نا جی۔ فی الحال تاں رکدا نظر نہیں آؤندا، کیونکہ ہر کوئی اپنے اپنے انٹرسٹ تک ہے، ہر کسے نوں اپنا تحفظ زیادہ عزیز ہے۔ ظاہر ہے اپنی حفاظت پہلے ہوئے گی تے دوسرے دی۔ جنگ چ کوئی وی نہیں کددا، طاقتور جیہڑا ہے اوہ طاقت دی سب کجھ گنی جاندی ہے۔ ایہہ توں سانوں اک ہور وی تے سبق حاصل ہوندا ہے نا جی، سانوں اپنا دفاع وی مضبوط کرنا چاہیدا۔ ایران نے وی انفارچونیٹلی ایہہ گل ہن حقیقت سامنے آ گئی، اتنی توجہ اس پاسے نہیں دتی۔ اج ایئر فورس، نیوی اگر زیادہ سٹرانگ ہوندی، کوئی ڈیفنس سسٹم بہتر ہوندا تے اتنا تر نوالا نہ ہوندا، باوجود ایہدے کہ امریکہ بہت وڈی ظاہر ملٹری پاور ہے اسرائیل دے نال مل کے۔ تے فی الحال تے ایہہ وڈیاں طاقتاں دنیا دیاں اس تنازعے دے وچ کوئی خاص رول ادا کردیاں نظر نہیں آؤندیاں۔ ہن ڈیپینڈ کردا ہے تنازعہ کی رخ اختیار کردا ہے، کیہڑے پاسے جاندا ہے۔ کوئی نہ کوئی سٹیج اگر تنازعہ مزید پھیلدا ہے خطے دے وچ، تے فیر تے اس چیز دے چانسز ہے نیں کہ اوہ وچ کسے نہ کسے حوالے نال ضرور آؤن گے۔ اور جس دن روس اور چین نے اک قابل عمل قسم دا کوئی پریشر امریکہ دا بلڈ کیتا۔ امریکہ نوں اجے تک عادت نہیں، کیونکہ امریکہ جدھر وی گیا اے، عراق دی جنگ توں لے کے ہن ایران دی جنگ، ستویں جنگ اے، اوہنوں کوئی مخالفت نہیں ہوئی۔ کدی نیٹو دی مرضی نال چلے گئے، کدی نیٹو توں بغیر چلے گئے۔ دیکھو، ہن فیر اوہناں نے یونائیٹڈ نیشن توں کوئی لفٹ نہیں کرائی۔ ایون ڈونلڈ ٹرمپ نے تاں اپنے بیک ہوم، اپنی پارلیمنٹ کانگریس نوں وی نہیں پچھیا اور ایہہ جنگ تے چڑھ دوڑے۔ اور ایہتھوں ثابت ہوندا اے کہ ایہہ طاقت ای سب کجھ دنیا چ ڈٹرمن کر رہی اے، فیصلہ کر رہی اے اور طاقت دی بنیاد تے سب کجھ ہو رہیا۔ اچھی چیز تے نہیں اے۔ اگر ایس اصول نوں تسی من لو، فیر تے جیہڑا کمزور اے، اوہنوں تے جینے دا حق وی نہیں اے۔ دیکھو نا، ہن سپین نے کہیا کہ جی میں امریکہ نوں اڈے نہیں دیاں گا، تے اوہدے تے ڈونلڈ ٹرمپ صاحب نے سخت غصے دا اظہار کیتا اے۔ مطلب، جو اوہ کہہ رہے نیں، اگر کوئی مندا ٹھیک اے، نہیں مندا تے بزور شمشیر بزور بازو کر لو۔ ایس طرح دا کوئی محفوظ نہیں رکھ سکدا۔ تسی خلیجی ممالک دی گل کیتی اے، قطر نوں فکر پئی اے، قطر نے وی دبے دب لفظاں کنوے کرن دی کوشش کیتی اے اور نال نال یو اے ای نے وی کیتی اے، لیکن ہن بہت دیر ہو چکی اے نا جی۔ صحیح۔ اینی دیر توں اوہناں دے ایتھے اڈے نیں، اوہناں دا پورے اجارہ داری اے، ہن تے نہیں نکلدے ایتھوں اینی چھیتی، صحیح۔ کیونکہ ایہناں دے اتے اینی انویسٹمنٹ اوہناں نے کیتی اے۔ ایس واسطے حالات اوورآل تھوڑا کمپلیکس نیں۔ ایہہ تھوڑا اگے کس کروٹ جاندے نیں، مے بی ہفتے 10-15 دن چ تھوڑی کلیرٹی آوے۔ صحیح۔ اچھا، مہدی صاحب، میں چاہواں گا کہ شارٹ جواب دے دیو تسی، کہ بریک لینی اے، کہ دسو کہ اسی پچھلے پروگرام وچ گل کیتی سی، اسی کل دیکھیا وی ٹی وی تے کہ جیہڑے آیت اللہ سیستانی صاحب نیں، اوہناں دا بیان آیا تے ہے، لیکن جس قسم دے کوئی بڑا ہارڈ قسم دا بیان یا فتویٰ دی امید سی کہ اوہ اجے اوس قسم دا آیا نہیں اے۔ تے تسی کی ویکھ رہے او جیہڑا سیستانی صاحب دا بیان آیا اے کہ جی مذاکرات دے نال، صلح صفائی نال جیہڑا اے معاملات اگے ودھنے چاہیدے نیں؟ اتنی ہیگی۔ ایہہ تے اوہی گل ہیگی جیہڑی پوری دنیا کہہ رہی اے۔ اصل چ گل ایہہ سی کہ اگر سیستانی صاحب خاص طور تے کوئی ایس طرح دا فتویٰ دیندے کہ اوہ ایہہ لازم قرار دے دیندے کہ جیہڑے اوہناں دے منن والے نیں یا اوہناں دی تقلید چ نیں، اوہناں نوں ایہہ حکم دے دتا جائے کہ اوہ ہن امریکہ یا اسرائیل تے حملہ کرن، تے فیر سچویشن اور ہو جانی سی۔ میں اس وقت وی تہانوں ایہہ مثال دتی سی کہ اوہناں نے جب I S کے دے خلاف ایہہ بیان دتا سی، ایہہ فتویٰ دتا سی، اوہدے بعد I S کے واسطے نا اوہ جگہ تنگ پے گئی سی، اوہناں نوں اوتھوں نٹھنا پے گیا سی۔ تے اگر ایس طرح دی کوئی صورتحال بندی، کجھ مجتہدین نیں جنہاں نوں مرجع کہندے نیں، اوہناں نے دتا ہیگا فتویٰ، لیکن سیستانی صاحب جیہڑے سب توں وڈے ہیگے نیں، اوہناں دی طرفوں ہن تک ایس طرح دا کوئی فتویٰ نظر نہیں آیا۔